اپنے یوسف، یوسف پیغمبر میرا جیل وچ قیدیاں نوں اپنے ول کر کے تے سمجھاندا ہے پیا، تے کس انداز وچ پیا سمجھاندا ہے؟ آندا یا صاحب السجن، او میرے جیل دے ساتھیو، میں تانوں ایک سوال پوچھاں، ہاں جی پوچھو، کی کہندا یوسف؟ ارباب متفرقون اخیر ام اللہ الواحد القہار؟ او میرے جیل دے ساتھیو، ایک گل تا مینوں دسو، جڑیاں خواباں تساں پچھیاں نے میں ضرور دسے سا، میں ضرور دساں گا انہاں خواباں دی تعبیر، لیکن ایک گل مینوں وی تے دسو، ہر باب متفرقون خیر، اے تا دسو جے رب بابا سارے ہون، جے رب بابا سارے ہون، اللہ خالق مالک بابا ہو، اے وی رب، اے وی رب، اے وی رب، اے وی رب، ہیں کدی اینو مناواں تے اے بگڑیا ہوئے، پھر اینو مناواں تے اے دے تیور بگڑ جان، پھر انہاں دوواں نو مناواں تے اے آکڑ جان، اونوں مناواں تے او آکڑ جائے۔ ارباب متفرقون خیر، آ میرے جیل دے ساتھیو، ارباب متفرقون خیر، بہت سارے ہیں رب ہون اے چنگے نے، یا پھر ام اللہ منانا پوے تے کلے نوں مناواں، سنانا پوے تے اس کلے نوں سناواں، سمجھائی جی دکھڑا بیان کرنا ہوے تے انج کر کے کراں کہ نال والے نوں وی پتا، اینوں وی پتا نہ چلے، کلا بیٹھا ہواں، اکھاں بند ہون تے منہ مسکراندا ہوئے تے دل روندا ہوئے، لوگ سمجھن ہستا ہے پیا، اندروں رو رو کے تے دکھڑے انج کر کے سناواں، نال والے نوں پتہ لگے نا تے او ہر گل سن وی لبے، سبحان اللہ۔ اللہ کہندے نے میرے یوسف نے بھی یہ مسئلہ پوچھیا، اونا کولوں اے تا دسو، اتے وڈے خدا اے چنگے کے کلا او چنگا؟ اللہ کہندے نے میں تانوں مسئلہ پیا سمجھانا، او میرا بندہ ویکھ تا صحیح، زمین نوں فرش بنایا تے کلے نے، کنے تینوں قطرے تو بنایا تے کلے نے، تیرے پیو دا تینوں پیدا کیتا تے کلے نے، تینوں بنایا تے کلے نے، زمین نو فرش بنایا تے کلے نے، آسمان نو چھت بنایا تے کلے نے، کنے اللہ، آسمان تجھے پانی برسایا تے کلے نے، اس پانی نو زمین دیاں جڑاں وچ بھیج کے زمین نو زندگی دیتی تے کلے نے، پھر اس زمین وچوں پھل تے سبزیاں اگائیاں تے کلے نے،
سوئیاں مجھ دے ڈھڈ وچ پچا کے اندر اپنی قدرت دیاں مشیناں چلا کے فضلے نو علیحدہ کیتا، خون نو علیحدہ کیتا، پیشاب نو علیحدہ کیتا، ایک نار وچ پاک بنا کے او دے وچوں چٹے رنگ دا دودھ خالص تن تیرے برتن وچ پچایا تے کلے اللہ کہندا ہے اے سارے کام کیتے میں کلے نے، تے جدو سارے کام میں کلے نے کیتے میرا کوئی شریک نہیں، تے پھر میرا ہی کوئی پیغام جے جے میں سارے کماں وچ قدرت والا میں کلا تے فلا منگن لگے تے انتخاب کر میں کلے دا، پھر جے چولی پھیلا لگے تے چولی پھیلا میں کلے کے، پھر جے متھا ٹیکن لگے تے متھا ٹیک اس میں کلے کے، پھر میاں پھر میاں پھر جے تینوں نظروں نے آتے من لگے تے دے میں کلے دی منت منوتی کرن لگے تے منت مان میں کلے دی سر چکا میں کلے دا، دیر پتا میرے نا دی زبا کر تے میرے نا دے، کیوں اس واسطے اے ساریاں عبادتاں نے تے عبادتاں دے لائق میں کلا، میرے سوا عبادت دے لائق کوئی نہیں، میرے